شام غریباں دی مجلس امام رضا علی ٹاؤن دے وچ ہوسی نماز مغرب دے فورن بعد مصلی علی جناب مولانا حامد علی صاحب خطاب فرمائشن مومنین حضرات شام غریباں دی مجلس امام رضا علی ٹاؤن دے وچ نماز مغرب دے فورن بعد ہوسی جہاں دے وچ مصحف امام علی جناب مولانا حامد علی صاحب خطاب فرمائشن مومنین دے شرکت کی اپیل کی جاتی ہے.